السلام علیکم بیلیو تے مترو، تہاڈا کی حال چال نیں؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے تے ودھیا ہون گے ماشاءاللہ نال۔ تے لہندے پنجاب تے چڑھدے پنجاب توں پنجابی ببلو ولاگ دا، ناصر امین دا سلام ہو گیا جناب اعلیٰ۔ اج جناب تہاڈے نال کجھ گلاں باتاں کرنیاں سی، دل کردا سی کہ چھوٹا جیہا اک لائیو سیشن کریے، ہور تہاڈے نال گلاں باتاں کریے کہ تسی ساڈی ویڈیوز نوں کتھوں کتھوں دیکھدے پئے او، لہندے پنجاب توں، چڑھدے پنجاب توں، پاکستان توں، ایہدے علاوہ آسٹریلیا توں، انگلینڈ توں، سعودی عرب توں، دبئی توں، قطر توں تے فرانس توں، جرمنی توں، جتھے جتھے وی ساڈی ویڈیوز نوں دیکھدے پئے او تے اوتھوں اوتھوں دسنا کہ شہر توں، کہ سٹی تے او۔ تے چھوٹا جنا لائیو سیشن ہیگا جی۔ اقرا خان آئی اے جی ساڈے نال۔ تے تہاڈا کی حال چال اے جی اقرا سسٹر، تسی ٹھیک او؟ طبیعت صحت کیسی ہے؟ لگدا تسی موبائل دے اتے بیٹھے سیگے۔ واہ جی واہ، کیا بات ہے جی، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ بڑی خوشی ہوئی کہ ساڈی پہلی پہلی بھین جیہڑی اے نا، اوہ آ گئے نیں بحرین توں۔ تے ہن جیہنے جیہنے وی ایہہ لائیو سیشن دیکھنا اے تے اوہنوں لگ پتا جانا اے تے فیر اوہنے جا کے نا ہوراں پاسے گلاں کرنیاں نیں۔ پاکستان تاں جی اج کل ٹھنڈ بڑی پیندی پئی اے۔ واہ جی واہ، واہ جی واہ، کی گلاں نیں، کی باتاں نیں سسٹر جی تہاڈیاں۔ نوٹیفکیشن آیا تو فوراً آ گئے۔ چلو جی، بہت شکریہ، بہت شکریہ۔ تہاڈا کی حال چال اے جی؟ بھین بھائی کیسے نیں تہاڈے تے بھائی کیسے نیں؟ اور تسی سناؤ، تہاڈی طبیعت صحت ٹھیک اے؟ اور اس توں علاوہ موسم کیسا ہیگا؟ ساڈے پاکستان تاں اج کل بہت زیادہ ٹھنڈ پیندی پئی اے، یقین کرو گے اج کافی دناں بعد دھپ نکلی اے، ورنہ دھپ شپ نہیں نکلدی ایتھے۔ چلو جی، اقرا سسٹر دا جوائن دا بہت شکریہ جی، بہت شکریہ، جزاک اللہ۔ سب خیر ہے الحمدللہ، یہاں پر بھی ٹھنڈ ہے کافی، لیکن جنی ٹھنڈ اج کل ایتھے پے رہی نا پاکستان دے وچ، یقین کرو تے اسی تاں 8-9 مہینے گرمی دیکھدے آں، سانوں ہن ٹھنڈ دی عادت ہی نہیں رہی۔ کہی دا کہ بس دھپ سانوں لگنی چاہیدی اے، باقی جو وی کجھ آ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، کافی لوگ ساڈے نال اس ٹائم آ گئے نیں تے سانوں دسو کتھوں کتھوں، ساریاں نوں ویلکم اس لائیو سیشن دے وچ۔ واہ جی واہ، زبردست جی، ناشتے تسی صحیح آلے کردے پئے او۔ گڈ ہو گیا جی۔ اچھا جی، اس ٹائم جنے وی ساڈے لوگ جڑے ہوئے نیں تے سانوں دسنا کہ شہر توں، کہ سٹی توں جی۔ ساریاں نوں السلام علیکم۔ اک دفعہ فیر لہندے پنجاب پاکستان توں پنجابی ببلو ولاگ دی طرفوں جیہڑا سلام ہو گیا ساریاں نوں، تے چڑھدے پنجاب آلیاں نوں انڈیا توں، تے سڈنی، آسٹریلیا، UK، France, Germany, جتھوں جتھوں وی ساڈا اس ٹائم لائیو سیشن دیکھدے پئے او، ساریاں نوں السلام علیکم جی۔ تے لازمی اپنے سٹی دا نام دسنا، لازمی دسنا۔ لوگو، کمنٹ کرو کون کون دیکھ رہا ہے۔ واقعی صحیح گل اے، سانوں جتھوں جتھوں کمنٹ آئے گا، سانوں پتا چلے کہ کون کتھوں کتھوں دیکھدا پیا اے۔ تے بہت شکریہ اقرا سسٹر تہاڈا جوائن کرن دا۔ دیکھو، اقرا سسٹر آئی نیں تے اوہ نال نال گل بات وی کردے پئے نیں تے سانوں پتا وی چلدا پیا نیں کہ ساڈے نال کجھ لوگ ساڈے نال جڑے ہوئے نیں۔ How are you جی؟ ایہہ تاں کلر کوئین اے، پتا نہیں کون اے ہن کوئین۔ Hi, how are you? I am fine and what's about you? یار، ساڈے نال پنجابی چ گلاں کرو، انج نہ کرو، سانوں پنجابی زیادہ آندی اے۔ Hello all. اچھا جی، میں گل کردا پیا سی سردی دی۔ یقین کرو کہ اینی کو دھند اے نا، تے ایس ٹائم پاکستان دے وچ نا دھند دی وجہ توں جیہڑا نا ایکسیڈنٹل کیس سب توں زیادہ ہو رہے نیں۔ ہور تاں کوئی وجہ نہیں زیادہ، لیکن میں اوہ، اچھا جی، ایہہ کوئی ٹیکنیکلی گل اے مینوں لگدا، کلر کوئن دی۔ لگدا سارے سو رہے نیں، ہالے شام the time ہیگا نا، ایتھے وج چکے نیں 4:30۔ او نہیں، ایتھے اوہ اینی ٹھنڈ اے، کوئی نہیں پراٹھے پروٹھے بنا کے دیندا ایتھے۔ پراٹھیاں دیاں گلاں چھڈ دیو۔ ایتھے پنڈاں چ ہن ساگ نہیں پکا کے دیندے، تسی پراٹھیاں دی گل کردے او۔ کون کدوکش کرے، کون پکاوے، کون کھلاوے؟ ایہہ تھوڑے جنے وی لوک جڑے ہوئے نیں تے کائنڈلی تسی جیہڑا نا میسج لازمی کریا کرو تے دسیا کرو۔ کلر، آپ کہاں سے ہو؟ دس دیو کلر کتھوں آ؟ دسن گے، دسن گے، لازمی دسن گے، گھبراؤ نہیں۔ میں سپین توں۔ ایہہ پنجابی تاں چنگی اے، میں سپین توں۔ ایہہ تاں بہت ودھیا گل ہیگی جے تسی سپین توں تے۔ اچھا، سڈنی آسٹریلیا توں کون اے جی؟ تے انگلینڈ توں کون آ؟ سعودی عرب توں کون آ؟ ایہہ تے سپین توں نیں جی۔ بہت وڈی گل ہیگی جی، شکریہ۔ سپین توں تے آؤ، تہانوں فیر پاکستان وکھائیے۔ ہنے تسی پاکستانی آ، امید بڑی اے۔ تسی وی آ جاؤ۔ تہاڈا آنا سوکھا اے بھاجی، ساڈا جانا بڑا اوکھا اے، اس لئی تہانوں کہیا کہ تسی آ جاؤ، کیونکہ سانوں تاں بہت لمبی اوہ فائل بنانی پئے گی، بہت اوہناں نے ایمبیسی دے چکر لوانے نیں، فیر جا کے کتے اوہناں نے کہنا اے۔ تے انشاءاللہ ویسے پروگرام تے انج اے کہ انشاءاللہ جنی وڈی آڈینس ہوئے گی تے فیر اونی جلدی فیر چکر لاواں گے سپین دا۔ تہاڈا آنا، تسی اودھروں اوہناں نوں پاسپورٹ وکھانا تے اوہناں نے کہنا، "آ جاؤ بھاجی، اسی تہانوں خود ہی لے چلدے آں۔" تسی آؤن والے بنو تے ایتھے دروازے بڑے کھلے نیں۔ ساڈی تاں فائل ہی پہلے جا کے پئی رہنی اے، فیر اوہناں نے کہنا، "یار، اوہ پتہ نہیں کتھے گم ہو گئی اے، فیر دوبارہ اک دفعہ بناؤ۔" کتھے سردی ہیگی کلر کوئن؟ سپین چ بابا سردی ہونی اے۔ باقی پاکستان وی اج کل بڑی اے جناب اعلیٰ۔ سپین وی مری آلا حال ہی ہونا اے، سنو فال تے ساریاں چیزاں۔ مینوں ایہہ دسو کہ سپین چ رہندے ہوئے اینی ودھیا پنجابی کیویں؟ میں تاں اس گلوں حیران آں۔ آہو، میری تے قلفی بن گئی۔ زیادہ قلفی نہ بنا لینا، جم جان گے اوہ۔ تہاڈی ضرورت آ ہلے، تسی واپس وی تے پاکستان آنا نا فیر۔ I really love Punjabi language. چلو جی، بہت شکریہ۔ تسی وی پنجابی ہو؟ پنجابی بولدے ہو؟ آہو، ایہہ تاں بہت ودھیا گل اے۔ Sweet language. اسی ایس لئی پنجابی چ ہی ولاگ بنائی دے نیں۔ وچوں وچ کہندے، کوئی کہندا جی اوہ اردو چ بنایا کرو۔ میں کہیا یار، اسی اردو چ نہیں بنانے، اسی پنجابی چ ہی بنایا کرنے، ویکھی جائے گی۔ مینوں اردو، پنجابی، سپینش، اٹالین۔ واہ جی واہ، کیا ہی گلاں باتاں نیں۔ تے تسی اوتھے جیہڑا پاکستان توں اوتھوں گئے ہوئے ہو تے اوتھے پڑھدے ہو، سٹڈی کردے ہو؟ چلو جی، جنے وی ویکھدے پئے ہو، فیر ویڈیوز نوں لائک تے شیئر کر دیا کرو۔ سٹڈی اینڈ جاب کردی آ۔ واہ جی واہ، گڈ۔ فیر دو نہیں، تن دفعہ کلیپنگ، اک دفعہ اقرا سسٹر کرے گی، اک دفعہ میں تے اک دفعہ فیر اقرا سسٹر۔ Good job. ایہدا مطلب کہ ساڈی بھین جیہڑی ہے نا، اوہ بڑی محنتی ہے، 24 گھنٹے کم کردی ہے، سٹڈی وی تے نال جاب وی۔ کیا بات ہے جی۔ تے ساڈے ایتھے پاکستانی بیبیاں نوں کہہ دیو نا کہ اوہ اگر جاب کردی ہووے نا، اوہنوں کہہ دیو نا، "ایہہ ہن آندے پراٹھا تے چاہ دے بنا دے، میں ہن تاں نوکری توں آئی آں، مینوں نہیں پتا، میرے کول کچھ نہیں ہوندا، آپ ہی کر لو سارا کچھ۔" ایویں ہوندا ایتھے۔ تسی تاں فیر اوتھے سپین دے وچ کیا ہی گلاں باتاں نیں تہاڈیاں۔ چلو جی، بہت چنگی گل اے، ودھیا گل اے کہ تسی محنت کردے پئے ہو۔ اللہ تعالیٰ تہانوں کامیابی، ترقی دیوے۔ اف اللہ، میں 2 گھنٹے سٹڈی اور 8 گھنٹے کام، کام، کام۔ شاباش جی، فیر تاں واقعی تسی اپریشیٹ تہانوں کرنا چاہیدا جی۔ ایہدا مطلب بڑا کم کر رہے ہو تسی۔ چلو جی، اللہ تعالیٰ تہانوں کامیابیاں دیوے، ہمت دیوے۔ تے پاکستان توں ایتھوں کس سٹی توں؟ گڈ ہو گیا جی۔ راولپنڈی، پاکستان۔ راولپنڈی، اوتھے تاں فیر، اوتھے کداں؟ اوتھے تاں ساری پوٹھوہاری بولدے نیں، مکس پنجابی بولدے نیں اوتھے، پوٹھوہاری پہاڑاں آلی، مری آلے، پوٹھوہار آلی ایہہ بولدے نیں۔ لگدے جیہو جیہی تسی گل کردے پئے او نا، آہو تے پنجابی وچ گلاں باتاں کر رہے او نا، تے لگدے تسی پیور پنجابی او۔ اس سے پہلے سیالکوٹ سے۔ واہ جی واہ، سیالکوٹ۔ پنڈی تاں میں بہت دفعہ گیا ہویا، سیالکوٹ کدی نہیں گیا، لیکن شاید اس دفعہ چکر لگنا اے سیالکوٹ دا۔ پنڈی بہت دفعہ چکر لگے نیں، پنڈی توں اگے مری دے۔ چلو جی، سب دا بہت شکریہ۔ خوش رہو تے آباد رہو، ودھیا رہو۔ ساڈا ایہہ چینل ہیگا پنجابی ببلو ولاگ تے ساڈا نام ہیگا ناصر امین تے ساڈا فیس بک پیج وی ایہدے ناں توں ہیگا اے اور ایہدے نال نال ساڈا انسٹاگرام I D ہیگا پنجابی ببلو ولاگ۔ فیک I D وی بنیاں اے، لیکن جیہڑا نا کرنٹلی جیہڑی I D بنی ہوئی اے تے تسی اوہنوں جا کے فالو اپ کرنا، پیج نوں فالو اپ کرنا تے دوسرا چینل نوں فالو اپ کرنا۔ کلر کوئن جی، تہاڈا بہت شکریہ جی، تسی سانوں جوائن کیتا۔ ساڈا دل جیہڑا نا ودھیا ہو گیا تے تہاڈا بہت شکریہ، تسی سپین توں سانوں جوائن کیتا تے سانوں سب توں وڈی ایہہ خوشی ہوئی اے کہ تسی پنجاب پاکستان دے او اور پنجابی وی بولدے او تے فیر ایہہ ڈبل جیہڑا نا اوہ تسی کم وی کردے او تے کیا ای باتاں نیں تہاڈیاں تے کی گلاں نیں تہاڈیاں۔ تے اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے، اللہ تعالیٰ تہانوں ہور ترقی دیوے تے ہمیشہ خوش تے آباد رہو۔ تسی وی، تہاڈے والدین وی تے تہاڈے بھیناں بھرا وا، اللہ تعالیٰ سب نوں ترقی دیوے۔ تے تسی ساڈے لئی وی دعا کردے رہو کہ اللہ تعالیٰ سانوں وی کامیابیاں دیوے۔ تے اسے دعا اور امید دے نال کہ جتھے رہو خوش رہو۔ لہندے پنجاب تے چڑھدے پنجاب آلیاں نوں تے نال باقی جتھے جتھے کنٹری توں وی دیکھدے پئے او تے سانوں لائک، سبسکرائب تے شیئر کرنا نہ بھلنا۔ اسے دعا اور امید دے نال تسی اپنے بھائی نوں دو ناصر امین نوں اجازت۔ اللہ نگہبان۔